رہے فسد شہر مدینہ کیا بات مدینے دی رہے فسد شہر مدینہ کیا بات مدینے دی رہے فسد شہر مدینہ کیا بات مدینے دی ساری بزرگ دی دعا سنا رہی ہوں جنہاں نو ایک رات نہیں ہر رات حسنین کریم نیرین ظاہرین باہرین تے نانا جان دی زیارت تھی دی اے اتنی عظیم ہستی جنا پاک ہندے اندر علم حدیث پہنچائے اے حضوری محمدی بزرگ حضوری محمدی بزرگ او گئے کہ دا ظاہر تے باطن ہی کو جیا ہوے جیڑی گل دل وچ ہے وہ زبان شیخ محقق دعا دیتی ہے آما صحابہ بھی سننا دے اندر یہ دعا لکھی فرمایا شہر مولد المبارک آیا فرمایا اللہ تعالی اس بندے تے رحمت نازل کرے جڑا رب الاول دے سارے مہینے دی ہر دن اور ہر رات نو